الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا
إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب يسر ولا تعسر وتمم بالخير رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا
قال النبي صلى الله عليه وسلم إن دماءكم وأموالكم وأعراضكم عليكم حرام۔ ہر قسم دیاں حمداں ثناواں بڑائیاں کبریائیاں بادشاہیاں شہنشاہیاں یکجائیاں اللہ سبحانہ وتعالی دی ذات اقدس دے واسطے جڑا کل کائنات دا خالق مالک رازق داتا مشکل کشا حاجت روا ہے۔ مختصر جامع حمد و ثنا تو بعد انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقائے دو جہاں امام الانبیاء امام الحرمین سید الثقلین امام المذنفین امام الشافعین امام المجاہدین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم دی ذات گرامی تھی۔ حضرات گرامی قدر، یہ جڑے ایام جا رہے نے انہا ایام اندر داماد رسول محبوب مصطفیٰ اور محبوب خدا پیکر شرم و حیا سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ انہاں دی شہادت اور بڑی ہی دردناک شہادت اور کئیاں نے سوشل میڈیا تے عید غدیر ادھر روڑا پایا کہ جناب اس دن عید ہے اور عید منا رہے، چونکہ اسی شہادت عثمان رضی اللہ تعالیٰ عنہ ہر سال سنیے ہر سال بیان کیتی ہے۔ عید غدیر دی میں تمہید دی اندر تھوڑی جی وضاحت کر کے پھر اپنے عنوان تے آواں۔ حجت الوداع دے موقع تے اے آیت الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا، کہ میرے محبوب علیہ السلام نے صحابہ دی جماعت نو سامنے بٹھا کے خطبہ دیتا ہے اور فرمایا کہ اج دے دن اللہ نے قرآن اتار دیتا ہے کہ دین مکمل ہو چکے ہیں۔ یہ خالص دین لینا جے وہ مکمل ہو چکے ہے، نہ ایدے جو کو وعدہ جے نہ ایدے وچوں کوئی کاٹا جے۔ جیڑا وعدہ کرے گا وہ بدعتی ہوئے گا اور جیڑا کاٹا کرے گا وہ خائن ہوئے گا۔ اس دے بعد کوئی بھی عمل کیتا جائے کوئی بھی تہوار انہوں دین بنا کے پیش کیتا جائے وہ بدعت تے ہو سکتی ہے، بولو دین نہیں ہو سکتی۔ اگر تیسری عید
ایک عید عید الفطر، ایک عید الاضحیٰ، تیسری ایک حدیث کے مطابق جمعے والے دن نو بھی عید کیا ہے۔ یہ تو علاوہ چوتھی عید جڑیاں اسی اج دے دور اندر عیداں بنائیاں نے، یہ وجود دین اسلام اندر نہیں۔ اور عید غدیر وہ لوگ کہندے نے جڑے خلیفہ بلا فصل حضرت علی رضی اللہ تعالی عنہ مندے نے، کہتے غدیر خم دے موقع تے محبوب علیہ السلام نے چند لوگ حضرت علی رضی اللہ تعالی عنہ دے خلاف محاذ کھڑا کر رہے سے، میرے محبوب نے خاموش کروان واسطے من کنت مولا، اے حدیث اس موقع تے میرے محبوب نے بیان فرمائی کہ جدا میں مولا او دا علی مولا۔ اس مولا دا معنی اپنی مرضی دے نال کیتا جا سکدا نہیں، کیونکہ میرے محبوب نے چند صحابہ اور نو بھی لفظ مولا دے نال پکارے ہے۔ جے ایتھے مولا دا مطلب اے لیا جائے گا پھر کلے حضرت علی المرتضی نہیں ہونگے رضی اللہ تعالی۔ اور ویکھو نا حجت الوداع دے موقع تے لاکھ، سوا لاکھ، 1.5 لاکھ صحابہ اگر خلافت علی دا اعلان محبوب نے کرنا ہوندا تے پھر حجت الوداع دے موقع تے آپ اعلان فرما دیں دے۔ انہیں سدھا جا مسئلہ ہے نا، اقیم الصلاة جمیں نماز دا حکم ہے، بلکہ میں طبقات دے اندر پڑھے ہے حسن بن حسن رحمت اللہ علیہ اہل بیت حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے پوتے، انہاں کو پوچھیا گیا ایک بندہ حضرت علی المرتضی دی شان اندر غلب کر رہا سی، آپ نے روکیا، آپ نے فرمایا اہل بیت اللہ نو او محبوب نے جڑے دین تے نے، جنہ کلمہ پڑھے ہے، جنہ میرے محبوب علیہ السلام دا ساتھ دیتا ہے، دامن پکڑے ہے۔ اسی طرح انہوں نے مثال دیتی کہ برادری، رشتہ داری اگر کافی ہوندی تے ابو لہب جدا تذکرہ اللہ نے قرآن اندر کر دیتا کہ ابو لہب کدی بھی جہنم اندر نہ جاندہ، اللہ وعید نازل نہ کر دے، کیونکہ میرے محبوب دا رشتہ دار سکا چاچا ہے۔ تے پھر انہوں نے وضاحت کرتے ہوئے فرمایا کہ لوگو حضرت علی المرتضی دے اندر شان دے اندر مقام دے اندر جیڑا بندہ غلب کردہ ہے او بندہ غلب دی وجہ تو اللہ دی پکڑ، اللہ دے عذاب دا مستحق بن جائے گا۔ عید غدیر دے بارے سمجھ لو، عید غدیر او مناندے نے جڑے ابو بکر، عمر اور حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دی خلافت دا انکار کر دے نے، او حضرت علی المرتضی نو خلیفہ بلا فصل مان دے نے۔ اس کر کے اس عید نو عید کہنا منانا ساڈا کوئی بھی دے نال تعلق، اور جڑا بندہ سنی سنائی گل یاری دوستی وچ پیچھے لگ جاندہ ہے، پھر سن لو من تشبہ بقوم فہو منہم، قیامت کا دن ہوئے گا جنہیں دنیا تے جدے نال مشابت کیتی ہوئے گی، ساتھ دیتا ہوئے گا، او دا حشر بھی او دے نال ہی ہوئے گا۔ اے تمہیدی باتاں حجت الوداع دے موقع تے میرے محبوب علیہ السلام نے نصیحتاں فرمائیاں۔ ہن ذرا توجہ فرمایا جے، آج کوئی باپ اپنے نافرمان بیٹے نو نصیحت کرے اور باپ نصیحت کر کے دنیا تو چلا جائے،
نا فرمان تو نا فرمان بیٹا او دی خواہش ہوندی ہے، کوشش ہوندی ہے کہ یار ساری زندگی میں اپنے باپ نو سکون نہیں دیتا، لیکن جڑی انہیں آخری ٹائم اندر نصیحتاں کیتیاں نے او میں ضرور پوریاں کرنیاں نے۔ ہن اسی محاسبہ کرنا ہے، میرے محبوب نے حجۃ الوداع تے موقع تے سانو نصیحتاں فرمائیاں، کیا اسی نلیک نافرمان بیٹا جیڑا سلوک اپنے باپ نال کردا ہے اسی او بھی کیتا ہے یا او دے تو بھی بدترین ہو چکے ہیں؟ آج صرف ایک حدیث 3 نصیحتاں میرے محبوب علیہ السلام دیاں سبق ہو جڑا مختصر ہوئے، جامع ہوئے اور یاد رہ جائے۔ لمبی چوڑی تقریر ہمیشہ بھول جایا کر دیئے، اور آؤ تسی اللہ دے مہمان جے، اللہ دے گھر وچ آئے جے اور بڑے ہی اجر و ثواب دی نیت لے کے آئے ہو، دعا کرو اللہ تہاڈا آنا قبول فرمائے، ایک ایک قدم دے بدلے اللہ دنیا آخرت صلہ عطا فرما دے۔ ان توجہ فرمایا جے، ان جیڑی حدیث میں پڑھی ہو تہاڈے سامنے پڑھن لگا جے، تیرے میرے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب فرماندے نے ان دماءکم و اموالکم و اعراضکم علیکم حرام۔ لوگو توجہ فرمایا دے، توجہ فرمایا دے، اج تو آڈی میری سوچ سمجھ آ گئی ہے، جدوں قربانی کرنے آنا گوشت حلال خون حرام ہے، لوگو سانو پتہ ہے نا کیڑا جانور حلال ہے کیڑا جانور حرام ہے، قربانی تے کیڑا لگے گا تے کیڑا نہیں لگے گا۔ حضرات تو انو منو پتہ ہے سود حرام ہے تے کیڑی کمائی حلال ہے۔ اسی طرح میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب دی پیاری زبان نبوت ادا ہون والے جملے کیڑی زبان والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔ او جدے لباں دے اتے رب بول داسی سونا رحمتان دے موتی رول داسی، او جدہ بولنا رب دا قرآن آیا کائنات دا بن کے امام آیا، او جدے حسن تے رب وی ناز کرے او دے نال کیڑا پرواز کرے۔ طٰہٰ یاسین مزمل دے سونا رب تو پالکب تے شان آیا کائنات دا بن کے امام آیا۔ لوگوں میرے محبوب دی زبان پیاری زبان حرکت وچ آئیے، اور میرا عقیدہ زبان میرے پیغمبر دی فرمان تے کلام میرے رب دا حکم میرے رب دا۔ میرے محبوب فرمان دینے ہوئے لوگو ان دماءکم و اموالکم و اعراضکم علیکم حرام۔ میرے
محبوب فرماندے نے لوگو جتھے سمجھ گئے ہو نا کہ اے جانور حلال ہے اے جانور حرام ہے، جتھے سمجھ دے ہو نا اے کمائی حلال ہے اے کمائی حرام ہے، کتے سمجھ دے ہو نا اے کم حلال دے نے اے کم حرام نے، آؤ میں تانوں دسدا جاواں ان دماءکم لوگو تواڈے تے ایک دوسرے دا خون بھی حرام ہے، ایک دوسرے نو قتل کرنا بھی حرام ہے۔ اللہ پاک نو بندہ اتنا پیارا لگدا ہے، اللہ فرماندے نے لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ لوگو ذرا توجہ فرماؤ، اللہ پاک دا قرآن تے سورۃ النساء ہے، اللہ فرماندے نے وَمَنْ يَقْتُلْ مُؤْمِنًا مُتَعَمِّدًا فَجَزَاؤُهُ جَهَنَّمُ خَالِدًا فِيهَا وَغَضِبَ اللَّهُ عَلَيْهِ وَلَعَنَهُ وَأَعَدَّ لَهُ عَذَابًا عَظِيمًا۔ اتے اللہ پاک فرماندے نے لوگو جڑا بندہ نہ کسے نو قتل کر دے، کلمہ کو کلمہ گونو قتل کر دیندہ ہے، فرمایا او دے واسطے اسی جہنم دے اندر ایک وادی نو تیار کیتا ہے، ایک دردناک عذاب نو تیار کیتا ہے۔ لوگو سورہ مائدہ کھل گئی ہے، اللہ فرماندے نے من قتل نفسا بغیر نفس فَكَأَنَّمَا قَتَلَ النَّاسَ جَمِيعًا۔ میرے محبوب فرماندے نے مینوں ایک بندہ ہی اتنا پیارا ہے، ایک بندے نال اتنا پیار ہے جنہیں کسے ایک انسان نو نہ حق قتل کر دیتا ہے، فرمایا انہیں انج جویں ساری انسانیت نو قتل کر دیتا ہے، انہیں اتنا بڑا جرم کیتا ہے۔ لوگو آؤ میں صحیح ترمذی پڑھن لگا جے، تیرے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب فرماندے نے اللہ نے اس آیت دے بارے فرمایا ہے، ایدی تشریح کر دیاں فرمایا ہے کہ ایک بندہ جدوں قتل ہو جاندہ نا اللہ دی سرزمین دے انج لگدا ہے جویں انسانیت ہی قتل ہو گئی ہے، بندہ حیوان بن جاندہ ہے، بندے نو پتہ ہی نہیں بندے دا حق کی ہے۔ اور لوگو صحیح بخاری تے مسلم اندر میں پڑھے آج قیامت دا دن ہوئے گا نا، اللہ دی عدالت لگی ہوئے گی، سب تو پہلے جیڑا کیس کھلے گا، سب تو پہلے جیڑا اللہ دی عدالت وچ کیس اوپن ہوئے گا وہ قتل دا ہی کیس ہوئے گا۔ ہائے اللہ میری توبہ، اج پائی پائی دا قاتل بن گیا، اج بیٹا باپ دا قاتل بن گیا، سوشل میڈیا پری پئی ہے، کچہریاں جا کے دیکھو پریاں نے، ایسے کیس بھی مل جان گے جس ماں نے نا اس بچے نو جنم دیتا ہے، پھر اس بچے دیاں پرورشاں کیتیاں، اس بچے دنوں کتنیاں محبتاں دیتیاں، اپنی خواہشات اس بچے دی جوانی اندر قربان کر دیتی، اس بچے دی پرورش وچ اپنی خواہشات نو قربان کر دیتا ہے، لیکن تو انو کیس مل جان گے۔ ایک کوئی بچہ جوان ہو گیا نا، جدو جوانی دا زور آ گیا ہے، پھر انسان تو حیوان بن گیا ہے، پھر اسے ماں دا قاتل بن جاندہ ہے۔ ہائے اللہ میری توبہ، جس باپ نے نا جو انگلی پکڑ کے چلنا سکھایا، اس ظالمہ جو نہ ہتانو باپ دے گرے بان
ایمان تک لے آیا ہے۔ لوگو ذرا غور کرو، توجہ کرو، اے دنیا دا کیڑا رخ چل پہ آئے، قیامت دیاں نشانیاں وچوں نشانی ہے۔ آئیے لوگوں میں دسنا چاہنا کتے جا کے پڑھتے صحیح نہ میرے پیغمبر دی حدیث، اے صحیح البخاری ہے، میدان مقتل لگائے ایک کافر نو حضرت اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ زمین تے گرایا ہے۔ ایک کافر دے اوپر چڑھے نے تے قتل کرن لگے نے، انہیں جلدی نال کلمہ پڑھ لیا ہے، حضرت اسامہ بن زید نے قتل کر دیتا ہے۔ ایک گل میرے پیغمبر تک پہنچی ہے، میرے پیغمبر نے پیارے اسامہ نو بلا لیا۔ اسامہ انہیں کلمہ پڑھیا سی، جی اللہ دے نبی جی مینوں لگدا سی کہ کلمہ صرف جان بچان واسطے پیا پڑھ دے۔ فرمایا اسامہ دلان دے پیتے تو نہیں نہ جاندا، اے دلان دے پیتے میرا اللہ جاندا ہے۔ لوگوں میرے پیغمبر نے اتنی مرتبہ کیا اسامہ تو کیوں قتل کیتا ہے؟ انہیں کلمہ پڑھ لیا۔ جی میں بندہ افسردہ جے ہو گے نا بار بار کوئی گل، میرے محبوب فرماندے نے اسامہ تو کیوں قتل کیتا ہے؟ انہیں کلمہ پڑھ لیا سی۔ حضرت اسامہ فرماندے نے میرے دل وچ خواہش ہو گئی، ہائے اللہ دے نبی کتے خاموش ہو جان، میرے نبی دی زبان تو جملے نکل دینے، اسامہ دے کلیجے تے آریاں جل جاندیاں نے۔ میرے محبوبان دے نے لوگو ذرا توجہ دے نال گل سنیاں جے، جس بندے نے کسے اپنے کلمہ گو بھائی نو قتل کر دیتا ہے، جنہیں اپنے کسے مسلمان ویر نو قتل کر دیتا ہے، لوگوں میرے نبی دا فرمان ہے نا کہ قیامت دا دن ہوئے گا نا، اللہ اس قتل دی وجہ تو اس بندے نو جہنم دا ایندھن بنا دیں گے۔ جاؤ لوگو جا کر کے ذرا دھیان مارو، اج ایک ایک مرلیاں پیچھے قتل ہو رہے نے، اج کتے کنالاں پیچھے قتل ہو رہے نے، اج کتے ایک ایک مکان پیچھے قتل ہو رہے نے، لوگو اج کتے زد تے انعام پیچھے قتل ہو رہے نے۔ کئی قتل ایسے بھی مل جان گے کہ پتہ نہیں گل کی ہے، بس فلاں بندے نے میرے ال گھوری پا کے ویکھیا مینوں برداشت نہیں ہوئی، لوگو قتل عام ہو چکے آئے۔ اللہ دے نبی فرماندے نے ان دماءکم، لوگو جویں جانور حرام نہیں جے کھاندے، جویں جانور دا خون نہیں جے پیندے، لوگو جویں سود حرام ہے نا، ایویں اپنے مسلمان ویر دا خون بھی اللہ نے تواڈے تے حرام کر دیتا ہے۔ آئیے لوگو ان دماءکم و اموالکم، دوسری نصیحت میرے پیغمبر دی، دوسرا پیغام تیرے میرے واسطے، دوسرا اعلان زبان نبوت تو جاری ہون والا، میرے محبوب فرماندے نے ان دماءکم و اموالکم، لوگو کسے دا مال نجائز قبضہ کر لینا، کسے دا ناحق مال کھا لینا، لوگو اے دے بارے بھی تیرا بندہ ولا تاکلوا اموالکم بینکم بالباطل، کتے اللہ فرماندے نے ان الذین یاکلون اموال الیتامی ظلما انما یاکلون فی بطونہم نارا۔ اج دنیا دے تیرے کول زور بوتا ہے، اج دنیا دے تیرے کول سفارشاں بوتیاں نے، اج دنیا دے تیرا تعلق بوتا ہے، اج کسے ماڑے بھرا دا مال کھا لیں گا، اج بھین دی وراثت تے قبضہ کر لیں گا، اج بھرا دی وراثت تے قبضہ کر لیں گا، اج ہمسائے دی وراثت تے قبضہ کر لیں گا، اج کسے دا مال کھو لیں گا، اج ڈکیٹیاں کر لویں گا،
اج دنیا تے عیاشیاں کر لویں گا پر مر کے تے اللہ آمدے نے میرے کول ہی آنا ہے نا جدوں مر جائیں گا رب دے کول جائیں گا پھر تینوں عذاب ہوئے گا تے سمجھ آئے گی میں دنیا تے جڑے لکمے پیٹ وچ پاندا رہا اے خوراک دے نہیں سی اے جہنم دے انگاریاں دے لکمے سی لوگو کل قیامت دا دن ہوئے گا نا میرے محبوب فرماندے نے بدترین بندیاں وچوں ایک بدترین بندہ اے وی ہوئے گا نا جیڑا بندہ کسے دا نہ حق مال کھاندا رہا ہے جیڑا بندہ کسے نال زیادتی کر کے او دا مال ہڑپ کر در ہے میرے نبی آمدے نے من غشنا فلیس منا جنہیں جنوں دھوکھا دے دیتا ہے ہوئے کلمہ گو تے دھوکھے باز ہوئے میرے محبوب فرماندے نے من غشنا فلیس منا دھوکھے باز دا ساڈے نال کوئی تعلق نہیں ایدہ دنیا تے بھی کوئی تعلق نہیں کل قیامت دا دن ہوئے گا اللہ دے کول آئے گا حوض کوثر تے آئے گا میرے محبوب فرماندے نے تد وی ساڈا اے دے نال کوئی تعلق ہی نہیں ہوئے گا آج بندہ آندا میں اپنی چرب زبانی نال گل بات سنا کے اینج میں بندہ کما دینا انہوں سمجھ نہیں آن دیندا جو میں آنا میری زبان تو جاری ہوندہ ہے بندہ منن واسطے تیار ہو جاندہ ہے انہوں تے دکانداری کہندے نے او بھی دکاندار کادا دکاندار جدی دکان تو گاہک واپس خالی مڑ جائے بندہ ول فریوے پاوے جھوٹ بولے انہوں آ کے دسے انہوں جس طرح بھی گھیر کے مطمئن کر کے ٹھگ شگ مارے انہوں دکاندار کہندے نے جدے کلو گاہ کے چل جائے وہ کہتا دکاندار اللہ آندہ کر دنیا تے کنہ کو کر لویں گا آخر جانا کتھے جے رب دے کول جانا ہے اللہ دی عدالت لگنی ہے پھر اوتھے فیصلے ہونگے آؤ لوگوں میں دسنا چاہنا بدبخت انسان جے تیرے میرے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب مدینے دے اندر تشریف فرمانے چند لوگ آئے میرے نبی کل کلمہ پڑھیا مسلمان ہو گئے اتھے دی آب و ہوا انہوں پسند نہیں آئی صحیح البخاری دی روایت جے میرے محبوب نے بیکھیا انہوں دی طبیعت خراب ہو گئی ہے آپ فرماندے نے مدینے تو چند فاصلے تھے صدقے دے اونٹ تے اونٹنیاں بنیاں نے جاؤ جا کر کے اونٹنیاں دا دودھ پیو اللہ تانوں شفا دے دے گا اے چلے جاندے نے جا کے دودھ پیندے نے اللہ نے شفا دے دیتی ہے صحت یاب ہو جاندے نے جڑا میرے محبوب نبی دا چرواہا سینا جدی ڈیوٹی سی کے اونٹاں دا تے جانوراں دا خیال کرنا ہے انہاں دا دل بے ایمان ہو گیا انہاں نے اس چرواہے نو بن دیتا ہے انہاں نے لتاں بھی کٹ دیتیاں قتل کر دیتا ہے قتل کر کے اونٹ تے اونٹنیاں لے کے چلے گئے میرے نبی تک اطلاعاں پہنچیاں میرے پیغمبر نے صحابہ نو تیار کیتا صحابہ نے جا کے گرفتار کر لیا میرے محبوب فرماندے نے انہاں نو معاف نہیں کیتا جائے گا کیونکہ انہاں نے مال بھی چرایا ہے انہاں نے قتل بھی کر دیتا ہے انہاں نے ظلم بھی کیتا ہے اے مرتد بھی ہو گئے نے میرے نبی فرماندے نے میرے صحابہ اسی طرح جس طرح میرے انہاں نے چرواہے نو قتل کیتا ہے اسی طرح انہاں نو قتل کر دیتا جائے انہاں نو دھوپے سٹ دیتا جائے تے پانی منگن تے پانی دا گھٹ نہ دیا جائے ایک کیڑے پیغمبر نے سزاواں دتیاں نے جدے بارے رب دا قرآن آمدا ہے وما ارسلناک الا رحمت للعالمین لوگو اس
पैगंबर नूं पता है ना कितना बड़ा गुनाह कीता है, कितना बड़ा जुर्म कीता है। हाय अल्लाह किते तुहाडे मेरे अंदर ना ये चीज़ां आ जान, अल्लाह दा डर आ जाए। किसी दा 1 रुपया भी वेख के, किसी दा लाख वेख के, किसी दा करोड़ वेख के बंदे दा ईमान ही जोश मारे दिल बेईमान ना हो जाए। सही उल बुखारी दे अंदर एक और वाक़या है। मेरे तेरे पाक पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तुसी वाक़या बेशुमार मरतबा सुनिया। एक बंदा ज़मीन वेचदा है, एक खरीददा है। एक बंदे ने ज़मीन वेच ली है, एक ने खरीद ली है। जिन्हें खरीदी है पैसे लैके घर वापस आ गया है। अजकल तो इत्थे यह भी ट्रेंड चलता है ना, जिन्हें ज़मीन वेची है ना इंज पैसे देंदा है, रजिस्ट्री करवांदा है, पिछू फोन कर देंदा है फलां फलां गड्डी दा नंबर है, इस बंदे कोलों पैसे ही इन्ने पैसे ही, एक घर ना पहुंचे पैसे वापस ले ले आ जाए। डकैत आके ना गोली मार के पैसे ले जांदे, एक जान भी जांदी रही ते पैसियां दे भी डाकू बन गए। आइए लोगो इतना दर्दनाक गुनाह है। मेरे महबूब फरमांदे ने जेड़ा बंदा डकैत है एदी खब्बी लत सज्जी बांह वड़ दिओ या सज्जी लत खब्बी बांह वड़ दिओ या जला वतन कर दिता जाए। इत्थे ही बस नहीं बल्कि अल्लाह फरमांदे ने दुनिया ते सदा है, क़यामत नूं मेरे कोल आएगा ना ए बदनसीब, इनू की पता अज मैं जिदी डकैती कर रहा वां, पता नहीं ये घर दियां किनियां को जरूरतां ने, पता नहीं ये तनख्वाह पूरे महीने दी होई है, ये बंदा लुट के लै जांदा है। यारो अल्लाह कोलों डर जाओ। इन्ना दिमाअकुम व अमवालकुम, इन्ना दिमाअकुम व अमवालकुम। मेरे महबूब फरमांदे ने अल्लाह ने इन्हां वास्ते दर्दनाक अजाब नूं तैयार कीता है। आ वेखना अज मैं भी कलमा पढ़िया, अज असी सारियां कलमा पढ़िया। एक कलमा गो मुसलमान मैं तेरे सामने लियान लगा। सही उल बुखारी दा वाक़या मेरे महबूब फरमांदे ने पैसे लैके घर आ जांदा है, जिन्हें जमीन खरीदी है हल वांदा है ते विचों सोने दा मटका निकल आउंदा है। इन्हें के यार लगदा है मेरा वीर इत्थे दब के भुल गया है, इंज मटका चुकिया है। यार इत्थे ईमान दा पता लगदा है। अज राह विच कोई 150 लब्बे ना बंदा चुक के गले च पा दिंदा है या पुछदा भाईजान किदे गिरे ने। 150 500 हज़ार तक बंदा ऐलान करदा किदे ने, 5000 ते कई ईमान तो उदू है ना जो लखां रुपये राह च लभे होण, बंदा कहे नहीं यार इत्थे ते मेरा हक ही कोई नहीं। ईमान दा पता उदू लगदा है सोने दा मटका हत्थ विच ते ईमान जज्बा देखो कैसा है। एक बारी भी ख्याल नहीं किया कि यार निकलिया तो मैं खरीद ली मेरा हो गया, फौरन ख्याल आया ते की ख्याल आया कि यार लगदा है मेरा वीर दब के भुल गया है, मैं जाके दे आवा। उन्हें कहा वीर जी है वेखो तुहाडा मटका। आंदा यार मेरा तो कोई मटका नहीं। आंदा वीर आ तेरी जमीन सी मटका तेरा है। दूजा आंदा नहीं हुण जमीन तू खरीद लई है मटका तेरा है। इत्थे लड़ाई तेरे तेरे दी है। अज कल सकियां भरावां च लड़ाई मेरे मेरे दी है। उत्थे ईमान है तकवा है, उन्होंने पता है इन्ना दिमाअकुम व अमवालकुम, उन्होंने पता है जेड़ा मेरा नहीं वो हराम है, मेरे ते हराम है। आंदा है तेरा है दूसरा आंदा है तेरा। अज मर गए, लड़ाइयाँ हो गई, झगड़े हो गए, घरां विच कंधां हो गई, 20-20 साल बीत गए, भरा भरा दे जनाजे ते नहीं जांदा। क्यों लड़ाई कादी है? वो आंदा
میرا ہے, اے آندا میرا ہے. ایتھے ایمان والے کی آندے نے تیرا ہے, دوسرا آندا ہے تیرا ہے. یار ویکھو نا جدوں انج دا ایمان ہو جائے نا, جدوں انج دا تقوی ہو جائے نا, جدوں انج دی للہیت پیدا ہو جائے نا, جدوں آپ ویکھو نا ہن آپاں ایک حدیث پڑھی ہے, جنہیں جنہیں اس حدیث نوں نا گنڈ بن لینی گنڈ, انہوں پتہ ہے کہ بھائی جان ان دماءکم و اموالکم, تے جدوں جدوں بھی موقع بنے گا انہوں گنڈ یاد آ جائے گی. اے حدیث میرے ویرو نہ بھولے آجے, حجت الوداع دے موقع تے میرے پیغمبر دیاں نصیحتاں نہ بھولے آجے. اے دعوے کرنے بڑے سوکھے نے, میں عاشق رسول ہاں, میں محب رسول ہاں, مزات تائن ہاں, ساری زندگی میرے نبی دی اس حدیث نو پلے بن لے, میرے نبی دے اس فرمان نل پیار کر لے, پھر ساری زندگی تیرے ہتھوں کوئی قتل نہ ہوئے, پھر ساری زندگی کسی دا 1 روپیہ بھی تیرے گھر دے دروازے وچ نہ آوے. آئیے لوگو, اے او لوگ نے جنہاں دا ایمان تے تقوی ہے. ایک اور واقعہ تسی سنے نا بے شمار مرتبہ, ایک بندہ سفر تے چلا گیا ہے تے انہوں راستے وچ پیسے موقع تے لوڑ پہ جاندی ہے. ایک بندے نو آندا یار تو بھی مسلمان ہے, میں بھی مسلمان ہاں, مینوں ادھار دی لوڑ پہ گئی ہے, ادھار دے دے, اس تاریخ نو واپس مل جائے گا. ادھار مل جاندا ہے. اللہ دی کرنی ایسی ہے, دریا دے اس پارو بندہ ہے, دریا دے اس پارے بندہ ہے. بندے نے پوری کوشش کیتی ہے کہ پہنچن دی نام پہنچیا گیا. میرے اللہ دا امتحان سی, اللہ دی آزمائش سی. اس بندے نے ایک خط لکھے ہے, پیسے ایک لکڑی وچ پا کے دریا تے بہا کے اللہ نو گواہ بنا دیتا ہے. میرے رب نے بھی امانتاں پہنچا دیتیاں نے, لیکن یار ایتھے گل سوچن والی کیڑی ہے, او بندہ تے بہانے لا سکدا سی نا, بندے کول عذر موجود سی, لیکن نہیں, کیونکہ بندے دا ایمان بڑا مضبوط سی. انہوں پتہ سی ان دماءکم و اموالکم, انہوں پتہ ہے مال میرا ہے ہی نہیں, میں ایدہ مالک میں بن سکنا ہوں. اگر میں کھا بھی لیا تے میں صدا تے تھے نہیں نہ رہنا, قیامت آ جانی ہے, رب دی عدالت لگ جانی ہے, تے پھر اللہ دی عدالت وچے دا بدلہ دینا بوے گا. آئیے لوگو, تیسری بات میرے پیغمبر فرماندے نے, ان دماءکم و اموالکم و اعراضکم و اعراضکم و اعراضکم علیکم حرام. حضرات ہے بڑی اہم بات جے, اے تقریباً 80% گھراں وچ بھی پائی جاندی ہے. ایک گل چونکاں وچ بھی عام ہے, ایک گل مجلساں وچ بھی عام ہو چکی ہے. لوگوں میرے پیغمبر نے فرمایا کہ لوگوں, کسے مسلمان نو اجازت نہیں کسے مسلمان دی بے عزتی کرے, کسے نو اجازت نہیں کسے نو ذلیل کرے, کسے نو اجازت نہیں کسے دی توہین کرے, کسے نو اجازت ہی نہیں کہ کسے مسلمان نو پریشان کرے. میرے محبوب فرماندے نے او بھی کدا مسلمان ہے جدی زبان تے ہاتھ تو دوسرا مسلمان ہی محفوظ نہیں. ایمان والا ہی بندہ ادو بندا ہے, مومن ہی بندہ ادو بندا ہے جدوں او دی زبان تے او دے ہاتھ تو دوسرا مسلمان محفوظ ہو جائے. یار جان دے ہونا, اللہ رب العالمین نے سورۃ الحجرات دے اندر اعلان کر کے فرمایا, یا ایھا الذین آمنوا لا یسخر قوم من قوم عسى. اللہ نے میں اجازت دیتی نہیں کوئی قوم کسی قوم دا مذاق اڑائے, کوئی عورت کسی عورت دا مذاق اڑائے, کوئی بندہ کسی دوسرے
بندے دا مذاق اڑائے، کسے نو ذلیل کرے، کسے دی انسلٹ کرے، میرا رب آندا مینوں او بندہ ہی نہیں چنگا لگدا، او بندہ مینوں بڑا ہی برا لگدا ہے جیڑا بندہ کسے نو عزت دے اچھالدا ہے۔ لوگو اے دے دو معنی سمجھ کے لے جایا جے، ایک اسی یار بیلی کھڑے ہاں، ایک بندہ جے آیا نہیں، اسی پلان بنانے ہاں، اج فلانو آ لین دینا، اج ایدہ توا لاؤں گے، اج فلانو آ لین دے، اج اپا ایدی راج کے بستی کرنی ہے، او آمدہ ہے، پھر او دیتے تانو تشنی کیتی جام دیئے۔ میاں کدی سوچے کرنا تیرے موڈیاں تے کندیاں تے کرامن کاتبین بیٹھے نے، تیرے ایک ایک جملے نو، تیری ایک ایک ادا نو نوٹ کر دینے، تو گناہ کر کے آسنا ہے یار تیرے تو بڑا بد نصیب کون ہے، تو گناہ لکھوا کے آسنا ہے، گناہ لکھوا کے خوش ہونا ہے۔ عرشاں والا رب بند ہے، کنے کو سا باقی ہو، کنے کو دن باقی ہو، او دن آن والا کہ کلو نفس ذائقۃ الموت، او دن آن والا جدوں پنڈڑیاں نال پنڈڑیاں چمڑ جان گیاں، والتفت الساق بالساق الی ربک یومئذ المساق، فلا صدق ولا صلی ولکن کذب وتولی، او دن آن والا جدو حلق وچ جان پھس جائے گی، او دن آن والا جدو تینوں پھٹے تے لٹا دیتا جائے گا، او دن آن والا جدو تینوں قبر وچ دفنا دیتا جائے گا، او تو پچھتایا تے کی فائدہ، اج دنیا تے سابا کیا، اج حسنا گناہ لکھوا کے، اج خوش ہونا گناہ لکھوا کے۔ لوگو توجہ کرے آجے، ان دماءکم و اموالکم و اعراضکم علیکم حرام، لوگو جی میں خون نہیں نہ پیندے جانور دا، سود نہیں کھاندے، اے حرام سمجھ دیو، حرام جانور نہیں کھاندے، اس طرح کسے نو ذلیل کرنا بھی حرام جے۔ کسے دی تھی پہن نو بیاہ کے گھر لے آ کے چار جیاں وچ بہ کے ذلیل کرنا حرام، جوائی نو گھر بٹھا کے ذلیل کرنا حرام، جوان بیٹے نو گھر دے وچ بٹھا کے محلے داراں جو کلار کے ذلیل کرنا حرام، یاراں بیلیاں جو کٹھے ہو کے کسے ایک دی انسلٹ کرنی، توہین کرنی حرام جے۔ جی میں خون حرام، حرام جانور حرام ہے، سود حرام ہے، شراب حرام ہے، ایویں کسے نو ذلیل کرنا بھی حرام ہے۔ اے میں نہیں کہہ رہا، میرے محبوب دی حدیث ہے۔ پہلا قتل، دوسرا کسے مال دے ڈاکہ مارنا، کسے دا حق کھا لینا، تیسرا کی ہے کہ کسے دی عزت حملہ کر دیتا جائے۔ انہیں ایک گل اور سمجھ لیا جائے تھے، مفسرین نے لکھیا ہے کہ سب تو بڑا حملہ پتہ کی ہوتا ہے، انسان غلطی ہو جاندی ہے، غلطی دا پتلا ہے، او دے عیب نو پھڑ کے پورے علاقے وچ انہوں پنڈے آ جاوے، انہوں ذلیل کیتا جائے۔ لوگو اسلام پردہ پوشی دا حکم دیندہ جے، لوگو مسلمان بھائی کل غلطی ہو گئی، انہوں تنہائی دے اندر لے جا، او دی اصلاح کر، دلائل پیش کر، او دی احسن انداز دے نال تربیت کر۔ اور یقیناً عیب ساڈے وچ عام ہو چکے ہیں، ساڈی فیملی وچ کسی دا کوئی عیب مل جائے، اسی پورے خاندان نو نہ دسی سانو نیند نہیں آوندی۔ محلے وچ یار بیلی دی کوئی گل لب جائے صحیح،
ایس چونک اندر ایس نکر جو محلے دے بندہ رہندا ہے اتھوں گل شام تک اگلی نکر تک نہ جائے تے سانو کتھے چین آنا ہے؟ تے سویرے اٹھ کے پوچھ لو سب تو وڈا عاشق رسول بھی میں ہوں گا، سب تو وڈا عاشق رسول۔ لوگوں نبی دی ذات نال پیار کر دیو، نبی دی بات نال کیوں نہیں پیار کر دے؟ اور کیسا بدبخت بندہ ہے جڑا نبی دی ذات نال کردہ ہے، نبی دی بات نال کردہ ہی نہیں۔ اس تو بڑا بھی کوئی گستاخ ہو سکتا ہے جڑا صرف ذات نال پیار کردہ ہے، بات نال پیار نہیں کردہ، بات نو اہمیت ہی نہیں دیندہ۔ آج کوئی بڑا بزرگ مینوں کو کام کبے میں دی بات نہ سنا، سنی آنو سنی کر دیاں اور میں غور نہ کرا یا مننا نہ، تو سارے دسو کی گو کہ جناب بڑا بدتمیز اور بے ادب اور گستاخ ہے۔ لوگوں جدی زبان تے رب بول دے او دی زبان تو جملے نکلان اور اسی اگنور کر دیئے تے پھر اسی مسلمان پھر عاشق رسول۔ اے حدیث میرا ویر جی پلے بن کے لے جاؤ، زندگی دی اندر نہ تھاڑے ہتھوں کو قتل ہوئے اور نہ کسی دا 1 روپیہ بھی اسی کھائیے نجائز، اور نہ ہی ساڑی زبان تے ہاتھوں کسی مسلمانوں تکلیف پہنچے۔ اے 3 چیزاں جدوں پلے بن لیاں، حجت الوداع دے موقع تے میرے محبوب نے نصیحتاں کیتیاں، انہاں وچ 3 نصیحتاں بڑیاں اہم سی جڑیاں میں تواڈے سامنے گوش گزار کیتیاں نے، انہاں نو پلے بن لئی آپاں اور اج آپاں عزم کر لیے کہ انشاءاللہ میرا گوانڈی، میرا بھرا، میری بہن، میرے رشتہ دار، میرے سارے اہل و عیال، کوئی بھی بندہ آج دے بعد نہ میری زبان تو انہوں تکلیف پہنچے گی نہ میرے ہاتھ تو پہنچے گی۔ اے جے مومن، کامل مومن، اللہ دی قسم کتے انج دے بن جائیے نا پھر ساڑیاں نمازاں دی لذت دیکھے آجے، عبادت دے اندر مٹھاس دیکھے آجے، پھر ہاتھ بننے ہونگے ایس مسجد ویچ اللہ رب العالمین دیاں آسمان تو رحمتان دا نزول ویکھے آجے، پھر زندگیاں چو برکتاں ویکھے آجے، کرام وچ سکون ویکھے آجے، اطمینان ویکھے آجے، اور سب تو بڑا خزانہ میں دساں کیڑا جے؟ برداشت قوت اور صبر والا خزانہ سب تو بڑا خزانہ۔ جنہوں برداشت کرنا آگیا نا، جنہوں صبر اور صدق میں لگیا، وہ دنیا دا بہترین انسان ہے، کامیاب انسان۔ دعا کریے کہ اللہ جو سنیا سنایا سب تو پہلے میں گناہگار نوں، پھر سانو سارے نوں اللہ عمل دی توفیق عطا فرما۔ اللہ سانو انجدہ بنا لا کہ اللہ اسی تینوں پسند آ جائیے، اللہ تو ساڑھے نال راضی ہو جا، اللہ ساڑھے گناہاں نوں نہ ویکھی، اپنی رحمت وال ویکھ کے ساڑھے زندگی دے گناہاں نوں معاف فرما۔ اے اللہ ہدایت دی دولت عطا فرما۔ اے اللہ سب تو بڑا خزانہ ہدایت ہے، اللہ ہدایت دی دولت نال مالا مال فرما۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المؤمنین۔